کدی مذمت کیتیاں بھی گولیاں دا رخ تبدیل ہویا ہے۔ ایٹمی پاور ہونے دے باوجود صرف مذمت کیتی جا رہی ہے۔ میں کیمرے دے ذریعے انہاں لوگاں تک پیغام پہنچانا چاہنا جڑے ٹی وی چینلہ تے بیٹھ کے مسلسل اسرائیل دی حمایت دا اعلان کر رہے نے کہ ایٹمی پاور ہونے دے باوجود مذمت دی ضرورت نہیں، کافران دی مرمت دی ضرورت ہے۔ تو مرمت بیانہ نال نہیں ہوندی، مرمت غوری دے نال جیسے مزیل دے نال ہوندی ہے، مرمت انہاں بھائیہ توپاں دے نال ہوندی ہے، مرمت ایٹمی پاور ہوندیا ہویا کیویں کرنی ہے، عوام دا کام نہیں حکمرانہ دا کام ہے۔ انہاں شیل رکھے نے مسلماناں مارنا آستے، انہاں گولیاں رکھیاں یعنی وہ بابری مسجد ہوئے یا مسجد رحمت للعالمین ہوئے، روزہ رکھن دی حالت دے اندر 27 بندیاں نو پچھلے رمضان دے اندر انہاں ظالمہ نے شہید کیتا ہے، مسجد دے اندر بیٹھے ہویا نو مسلمانہ دے سینے چھلنی کرنے آستے نہ گولیاں رکھیاں ہویا نے، مسلمانہ نو ماڈل ٹاؤن دا واقعہ لوگاں نو بلا دیتا ہے، مسلمانہ دو تے سریعام گولیاں چلا کے انہاں نے شہید کیتا ہے، چوک یتیم خانہ مسلمانہ نو انہاں نے مارے ہے، بابری مسجد تے انہاں مسلمانہ نو مارے ہے۔ او بھائیہ ایٹمی پاور مسلمانہ نو مارن آستے نہیں، اے ایٹمی پاور مسلمانہ دی حفاظت آستے بنائی گئی ہے۔ لیکن ایسے مسلمانہ نو دے طرف توپاں دا رخ کیتا ہویا ہے۔